حضرت سیدنا معاویہ دی جدو گل بات آپس وچ ہو گئی ہے، روم دے بادشاہ عیسائی چوڑے نے دھمکی بھیجی، کہندا معاویہ ایڈی وڈی فوج لیاواں گا جنوں جھل نہیں سکے گا۔ آپ فرماندے نے خط لکھیا واپس فرماندے نے، او چوڑیا خبردار، میں تے میرے چاچے دا پتر جھٹ جے کو جاواں گے تے رخ تیرے ال موڑ لواں گے۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ سمجھ آئی کہ نہیں؟ ذرا بولو جا سبحان اللہ۔ حضرت معاویہ دا جواب البدایہ والنہایہ دے اندر لکھیا ہے، آپ نے فرمایا او جھوڑیا کینڈے تو باہر نہ نکلی، ایتھے ہی روی، اساں آپس کے اندر یہ اختلاف کر بیٹھے ہیں تو ساڈے ایک ہوندیاں بھی پتہ نہیں لگنا۔ پھر اسی جدوں ایک ہو گئے تو تیرے ال رخ کیتا، تو پھر محمدی غلاماں نو پہچا نہیں سکے گا۔ اور صدقے جاواں سجنا، اے سیانے سن، اساں بے وقوف بنیا، اساں فیصلوں نو جا بنایا ہے۔ جڑا دوویں گھراں دا دشمن سی، جڑا دوویں گھراں دا دشمن سی، اساں آپس وچ نبیڑ نہیں دے، او پھٹا جے ٹوٹ بھی گیا سی تے خیر سی، چلو اگلے تو دے بچ جاندی، اس ظالم تو بچ جاندی۔